تو میں اپنے آئے ہوئے معزز مہمان قاری القرآن جناب حضرت مولانا قاری محمد شریف شاکر صاحب کے گزارش کروں گا کہ پر رحمت گھڑیاں بابرکت لمحہ دے اندر سانو زیادہ تو زیادہ اللہ دا قرآن سونے نبی دا پاک فرمان سنان قاری محمد شریف شاکر صاحب. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. صدق اللہ العظیم. تمام قسم کی حمد و ثنا، تمام قسم کی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اللہ مالک العلام واسطے جو پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، کائنات ذرے ذرے دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جن دی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ابد تو کلہ اور ازل تک اللہ رہے گا. اس تو بعد انگن درود و سلام پانی کے قطرات سے زیادہ، درختوں کے پتوں سے زیادہ، ریت کے ذروں سے زیادہ امام المجاہدین، امام المرسلین، امام القبلتین، امام الثقلین تیرے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پر. حضرات بڑے ہی خوش نصیب و لوگ نے، بڑے ہی بھاگاں والے، بڑے ہی خوش قسمت و انسان نے جنہ دی زندگی اندر دوبارہ رمضان دا مہینہ آیا. ورنہ پچھلے رمضان اندر جڑے ساتھی موجود سن لیکن وہ اس رمضان اندر نظر نہیں آندے. اس واسطے صحابہ کرام، تابعین اور محدثین رمضان دے آن تو 6 مہینے پہلے اللہ رب العالمین دے کولو رو رو کے گڑ گڑا کے دعاواں کریا کرتے. اللہ رمضان دے آن 6 مہینے رہ گئے نہیں، اگر سانو اپنے کول بلانا ہی پھر سانو رمضان دا مہینہ پا لین دے، رمضان دیاں با برکت گھڑیاں نو پا لین دے. جدو رمضان دا مہینہ آندا پھر رو رو کے اللہ رب العالمین دے کولو توبہ استغفار کر دے، اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے، رمضان دے روزے رکھ دے، قیام اللیل کر دے. جدو رمضان دا مہینہ گزر جاندا پھر 6 مہینے اللہ رب العالمین دے کولو رو رو کے دعاواں کر دے. اللہ جڑیاں سا رمضان اندر نیکیاں کیتیاں نے، اے نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. حضرات رمضان دا مہینہ ساڈے کول مہمان بن کے آیا ہے، بلکہ ہونتے جا رہے ہیں. ایک مہمان تیرا ہے، ایک مہمان میرا ہے. ساڈے گھر اندر کوئی مہمان آئے نا، آ کے کہے فلانے میں وزیر نے بھیجے ہے، فلانے مشیر نے بھیجے ہے، فلانے وزیر اعظم نے بھیجے ہے، اساں ان دی بڑی مہمان نوازی کرنے ہاں. اساں اپنے دل اندر سوچنے ہاں اگر ان دی مہمان نوازی نہ کیتی کہ ایم پی اے ایم این اے ساڈے ناراض نہ ہو جائے. حضرات دنیا دی ناراضگی تو ڈردے ہاں، دنیا دے مہمان دی بڑی مہمان نوازی کردے ہو. جا رب رحمان نے مہمان بھیجے ہے، اگر ان دی مہمان نوازی نہ کیتی عرش برین تے رب ناراض ہو جائے گا. کدے سوچے حضرات نالے دنیا دا ہر مہمان کھان واسطے آندا ہے، کیوں بھی کھان واسطے آندا ہے نا. اللہ رب العالمین دا مہمان سانو کھلان آندا ہے، دنیا دے بھی نعمتاں کھلاندا ہے، اور کل قیامت والے دن جنت الفردوس دے اندر بھی اللہ رب العالمین دیاں نعمتاں کھلائے گا کوئی انشاءاللہ. حضرات رمضان ہے، رمض وچوں را میم زاد رمضا عربی گرامر دے اندر الف نون ساکن ہو گیا تے رمض دا معنی کی بنیا. رمض دا معنی عربی اندر یہ بندا ہے جدوں گرمی دی شدت ہوئے بندہ بغیر جُتی تو اپنا پیر زمین تے رکھے، بندے دے پیراں دیاں تلیاں سردیاں نے. عربی دی اندر بندے دے پیراں تے تلیاں دے سڑن رمض کیا گیا ہے. پھر رمضان دا ڈیفینیشن کی ہوئے گا کہ رمضان ساڈے گناہاں نو جلان آیا ہے، جہنم دے رستے تو لان آیا ہے،
جنت رستے تے پان آیا ہے اور نبی پاک دے ہتھوں حوض کوثر پلان آیا ہے۔ اللہ رب العالمین دا قرآن ذرا اپنے دلان دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ اللہ فرمان دے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اے ایمان والیو کتب علیکم الصیام توڑے دے روزے فرض کر دیتے گئے کما کتب علی الذین من قبلکم جس طرح پہلی امتاں تے روزے فرض کر دیتے گئے سب لعلکم تتقون تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ۔ حضرات روزہ رکھن دا مقصد یہ وے لعلکم تتقون تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ۔ روزہ رکھ کے کسے نو گالیاں کڈنیاں، روزہ رکھ کے کسے نو گالیاں نہیں کڈنیاں، روزہ رکھ کے کسے دی چغلی نہیں کرنی، روزہ رکھ کے کسے دی غیبت نہیں کرنی، روزہ رکھ کے اپنی آنکھاں نال فلماں نہیں ویکھنیاں۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والو جڑا بندہ ایک سیر تے روزہ بھی رکھے جاندا ہے، دوجی سیر تے گالیاں بھی کڈی جاندا ہے۔ جڑا بندہ ایک سیر تے روزہ بھی رکھدا ہے، دوجی سیر تے اپنی آنکھاں نال فلماں بھی ویندا ہے۔ جڑا بندہ ایک سیر تے روزہ بھی رکھدا ہے، دوجی سیر تے اپنی زبان نال لوگاں دیاں چغلیاں بھی کردا ہے۔ جڑا بندہ ایک سیر تے روزہ بھی رکھدا ہے، دوجی سیر تے اپنی زبان نال لوگاں دی غیبت بھی کردا ہے۔ جڑا بندہ ایک سیر تے روزہ بھی رکھدا ہے، دوجی سیر تے اپنے کناں نال موسیقی بھی سندا ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والو امام کائنات فرماندے نے ایسا روزہ اس بندے نو کوئی نفع نہیں دیندا جڑا بندہ روزہ رکھن دے باوجود بھی انہاں سارے گناہاں تو باز نہیں آندا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا روزہ اس بندے نو کوئی نفع دیندا، ایسا روزہ اس بندے نو کوئی فائدہ نہیں دیندا۔ حضرات جڑا بندہ صحیح معنی اندر روزہ رکھدا ہے ایسے بندے نو کی ملے گا؟ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا روزہ اللہ رب العالمین دی عدالت اندر آ جائے گا۔ اللہ اکبر کبیرہ روزہ کے کیا گرشاں والی آئے اے بندہ بھکھا رہا تے میری خاطر، اللہ اس بندے نے پیاس برداشت کیتی تے میری خاطر، اللہ اس بندے نے اکھاں دی حفاظت کیتی تے میری خاطر، اللہ اس بندے نے زبان دی حفاظت کیتی تے میری خاطر، اللہ سونیا اس بندے نے شرمگاہ دی حفاظت کیتی تے میری خاطر۔ اللہ فرمان کے روزے ان کی منگنا چاہنا ہی امام کائنات فرمان دے نے نوجوانوں روزہ بول کے کیا گر شمال آوے اس بندے نو معاف کر دے، اس بندے نو جنت دا داخلہ نصیب کر دے۔ نامو تو کر والیو امام کائنات نے فرمایا ہے اللہ رب العالمین روزے دی سفارش قبول کر کے اس بندے نو جنت دا داخلہ نصیب کر دیں گے۔ جنت کنوں ملے گی؟ جڑا بندہ صحیح معنی اندر روزہ رکھے گا۔ جڑا بندہ روزہ رکھ کے گناہ کرتا ہے ایسے بندے نو روزہ کوئی فائدہ دیندا؟ کائنات دے اندر زندگی بسر کرنے والو آقا فرماتے نے اللہ رب العالمین روزے دار نو دو خوشیاں عطا کر دینے، دو خوشیاں۔ پہلی خوشی آقا فرماتے نے جو روزے دار اپنا روزہ مکمل کر لیندا ہے، روزے داروں خوش ہوندا ہے عرشاں والیا تیرا لاکھ لاکھ شکر ہے میں اپنا روزہ مکمل کر لیا ہے۔ اور دوسری خوشی آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین روزے دار نو روزے دار جو ثواب عطا کرنگے، روزے دار خوش ہو جائے گا۔ نالے ایک گل یاد رکھیا جے اگر بندہ خرچ کردا ہے بندے دا اجر لکھ دیتا جاندا ہے، اگر بندہ نفل پڑھدا ہے بندے دا اجر لکھ دیتا جاندا ہے، اگر بندہ زکات دیندا ہے بندے دا اجر لکھ دیتا جاندا ہے، اگر بندہ عمرہ کردا ہے بندے دا اجر لکھ دیتا جاندا ہے۔ میں صدقے تے قربان جاواں جدوں روزے دیاں باریاں آندیاں نے اللہ فرماندے نے میرے فرشتیو اپنی کلمہ بند کر دیو، تساں روزے دا اجر و ثواب نہیں لکھ سکدے، تہاڈیاں کلمہ ٹوٹ جان گیاں، سیاہیاں مک جان گیاں، تساں روزے دا اجر و ثواب نہیں لکھ سکدے۔ اس بندے نے روزہ رکھیا تے میری خاطر اللہ فرماندے نے اس بندے نو روزے دا اجر و ثواب
بھی میں خود اللہ رب العالمین عطا کرانگا۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والو کل قیامت والے دن جدو اللہ رب العالمین روزے دار نو روزے دار جو ثواب عطا کرنگے روزے دار خوش ہو جائے گا۔ حضرات مکینہ بڑیاں عظمتاں والا مکینہ ہے، اے مکینہ بڑیاں برکتاں والا مکینہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام کو خطبہ دیتا ہے، آقا فرماندے نے پروانے ہو اے مکینہ بڑی عظمت والا مکینہ ہے، اے مکینہ بڑی برکت والا مکینہ ہے۔ آقا فرماندے نے اس مکینے اندر ایک ایسی رات ہے اور رات ہزار مکینیاں نال والا ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ استاد محترم قاری بیت الرحمان اب صاحب تشریف لے آئے گے۔ کائنات اندر زندگی بسر کرنے والوں آقا فرماتے نے اللہ رب العالمین نے اس مکینے دے روزے ٹوٹے تے فرض کر دیتے نے، قیام اللیل نو نفل قرار دیتا ہے۔ آقا فرماتے نے جڑا بندہ اس مکینے اندر ایک نفل پڑھتا ہے اللہ رب العالمین اس بندے نو فرضاں دے برابر ثواب عطا کر دیندے نے۔ آقا فرماتے نے جڑا بندہ ایک فرض پڑھتا ہے اللہ رب العالمین 70 فرضاں دے برابر ثواب عطا کر دیندے نے۔ آقا فرماندے نے مکینہ صبر دا مکینہ ہے، صبر دا بدلہ جنت ہے۔ آقا فرماندے نے مکینہ خیر خائی دا مکینہ ہے، اے مکینہ ہمدردی دا مکینہ ہے۔ آقا فرماندے نے اس مکینے اندر اللہ رب العالمین مومن دا رزق ودا دیندے نے۔ آقا فرماندے نے پروانے ہو اپنے رزق حلال اندروں اپنے مسلمان پائیاں دی افطاری کروایا کرو۔ آقا فرماندے نے جڑا بندہ اپنے مسلمان پائی دی افطاری کرواندا ہے اللہ رب العالمین اس بندے دے زندگی دے سابقہ گناہ معاف کر دیندے نے۔ دوسری حدیث دے الفاظ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ اس مہینے اندر اپنے مسلمان بھائی دی افطاری کرواندا ہے اللہ رب العالمین جنہ روزہ رکھن والے نو ثواب عطا کردے نے انہاں اللہ رب العالمین روزہ افطار کران والے نو بھی اجر و ثواب عطا کر دیندے نے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں صحابہ کہنے لگے اللہ دے رسول ساڈے کول اتنا مال کوئی نہیں، ساڈے کول اتنی طاقت کوئی نہیں، اپنے مسلمان بھائیاں نو پیٹ بھر کے کھانا کھلائیے، انہاں نو سیر کر کے کھانا کھلائیے۔ آقا فرماندے نے جڑا بندہ پانی دے ایک گھونٹ نال جگاں دے پیر فرماندے نے یا دودھ دے ایک گھونٹ نال آقا فرماندے نے یا ایک کھجور نال اپنے مسلمان بھائی دی افطاری کرواندا ہے جگاں دے پیر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین اس بندے نو میرے ہو تو جامع کوثر نصیب کر دین گے۔ اگر چاہتے ہو نبی پاک دے ہتھوں حوض کوثر مل جائے پھر اپنے ارد گرد ویکھیا کرو غریب بچے بیوہ عورتاں کہ کئی انہوں نے پانی نال افطاری تے نہیں کیتی۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والو اے مکینہ بڑیاں عظمتاں والا مکینہ ہے۔ آقا فرماندے نے اس مکینے اندر اللہ رب العالمین شرارتی شیاطین نو جکڑ دیندے نے۔ آقا فرماندے نے اللہ رب العالمین شرارتی شیاطین نو جکڑ دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جیڑا بندہ اس مکینے دی قدر نہیں کردا ایسے بندے دے بارے جبرائیل نے بد دعا کیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آمین آکھیا ہے۔ تسی کہو کہ اس بات کی دلیل ہے ایک دفعہ آقا علیہ الصلوۃ والسلام منبر تے تشریف لے کے جا رہے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے منبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا ہے۔ آقا فرماندے نے آمین۔ آقا علیہ الصلوۃ والسلام نے منبر دی دوسری سیڑھی تے پیر رکھیا ہے۔ آقا فرماندے نے آمین۔ آقا علیہ الصلوۃ والسلام نے منبر دی تیسری سیڑھی تے پیر رکھیا ہے۔ آقا فرماندے نے آمین۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آقا علیہ الصلوۃ والسلام منبر تو نیچے تشریف لے کے آئے نے۔ صحابہ کرام نے سوال کر لیا اللہ دے رسول اگے بھی منبر تے تشریف لے کے جاندے ہو لیکن اپنی زبان تے اندر کدے آمین نہیں آکھیا، اج منبر تے تشریف لے کے گئے ہو اپنی زبان تے اندر آمین آکھیا، اندی کی وجہ ہے آقا فرماندے نے پروانے ہو جدوں میں منبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا میرے کول جبریل امین آئے اللہ دے رسول ہلاک ہو جائے بندہ برباد ہو جائے بندہ جس بندے دے سامنے ٹوٹا نام لے آ جائے لیکن ٹوٹا نام سن کے درود نہ پڑھے۔ اوے نوجوانوں نبی پاک دا نام سن کے درود پڑھیا کرو۔ آقا فرماندے نے جڑا بندہ میرا نام سن کے درود پڑھدا ہے اللہ رب العالمین اس بندے دے 10 گناہ مٹا دیندے
دیندے نے امام کائنات نے فرمایا ہے جڑا بندہ میرا نام سن کے درود پڑھدا ہے اللہ رب العالمین اس بندے دے نام اعمال اندر 10 نیکیاں لکھ دیندے نے امام کائنات فرماندے نے نوجوانوں جڑا بندہ میرا نام سن کے درود پڑھدا ہے اللہ رب العالمین اس بندے دے 10 درجے بلند کر دیندے نے اوے نوجوانوں اگر چاہندے ہو زندگی اندر غم مک جان اگر چاہندے ہو زندگی اندر پریشانیاں ختم ہو جان اگر چاہندے ہو اللہ رب العالمین زندگی دے اندر برکت پا دین اگر چاہندے ہو اللہ رب العالمین کاروبار دے اندر برکت پا دین پھر نبی پاک دا نام سن کے درود پڑھیا کرو اس واسطے میں گیا کرنا نور مکھڑا تے زلفاں کالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے کلی کرین لئی مدینے وچ ہووے بندہ رج رج کے تکے پھر جالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں نور مکھڑا تے زلفاں کالیاں رب بھیج دے دروداں دیاں ڈالیاں کائنات دے اندر زندگی بسر کرنے والو جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا ایسے بندے دے بارے جبرائیل نے بددعا کیتی ہے آقا علیہ الصلوۃ والسلام نے آمین کہیا ہے آقا فرماندے نے جدوں میں منبر دی دوسری سیڑھی دے پیر رکھیا میرے کول جبرائیل امین آئے اللہ دے رسول ہلاک ہو جائے او بندہ برباد ہو جائے او بندہ جس بندے دی زندگی اندر اندے والدین بڈھے ہو جان لیکن اپنے والدین دا احترام نہ کرے اوے نوجوان اگر ماپے زندہ نے اپنے والدین دا احترام کریا کرے اگر ماں زندہ ہے ماں نال پیار کریا کرے اگر ماں زندہ ہے ماں نال محبت کریا کرے اگر ماں دی قدر پوچھنا چاہنا ہی ان دے کولوں پوچھ جندی ماں دنیا چھڑ کے چلی گئی ہے اج میں کئی نوجوان ایسے بھی ویکھے نے جڑی ماں نو یاد کر کے کندھاں نال لگ کے روندے نے زبان دے گان نال کی کہندے نے تیرے باجو چین نہیں آوندا ساواں نو ایویں تے لوکی روندے ماواں نو تیرے باجو چین نہیں آوندا ساواں نو ایویں تے لوکی روندے ماواں نو ماں دیاں یاداں غم دے غار پر ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں اوے ماں نے جوڑے رکھ آئی اوے ماں نے جوڑے رکھ آئی سب بین براواں ایویں تے لوکی روندے ماواں نو کعبہ دے رب دی قسم جدوں ماں دنیا چھڑ کے چلی جائے سکے ویر بھی چھڑ جاندے نے بھابیاں دے انداز بھی بدل جاندے نے ماں دیاں یاداں غم دے غار پر ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں اوے ماں نے جوڑے رکھ آئے اوے ماں نے جوڑے رکھ آئے سب بین براواں نو ایویں تے لوکی روندے ماواں نو کائنات دے اندر زندگی بسر کرنے والو اگر ماں زندہ ہے ماں دی قدر کریا کرو اللہ اکبر کبیرہ اگر ماں دی قدر پوچھنا چاہنا ہی فضیل بن عیاض دے کولوں پوچھ لے وقت دا سب تو بڑا چور وقت دا سب تو بڑا ڈکیٹ ایک دن چوری کنواس کے نکلیا ادھی رات دا ٹائم ہے ماں دے کنگن دی آواز آئی کہن لگی فضیل بیٹا مینوں پانی پلا دے فضیل بن عیاض واپس مڑی ہے مشکی دے اندر
ویکھیا پانی ختم ہو گیا مشکیزہ اپنے کندھیاں تے اٹھایا ہے چشمے دی طرف روانہ ہو جاندے نے پانی بھریا واپس آئے نے پیالے اندر پانی پایا ماں دے سرانے کھڑ گئے ماں سو گئی نوجوانوں ماں نو اٹھایا نہیں ماں نو جگایا نہیں کہ ماں دی بے ادبی نہ ہو جائے کہ ماں دی نیند حرام نہ ہو جائے فضیل ابن عیاض پانی والا پیالہ لے کے ماں دے سرانے کھڑے ادھی رات دا ٹائم ہے ماں دی اکھ کھلی ہے فضیل ابن عیاض کہنے لگے امی جان پانی پیو فضیل ابن عیاض دی ماں کہنے لگے فضیل بیٹا ساری رات کھڑا رہے ہیں تو تھک گیا ہوئے گا کہنے لگے امی کوئی گل نہیں تو سا پانی پیو پانی پی کے چوری کنواس کے نکل پیندے ادھر بڑھی ماں نے آسمان والے خط چک لے کہنے لگے عرشاں والے یہ گل بالکل ٹھیک ہے میرا بیٹا لوگاں دیاں چوریاں کر دے لیکن عرشاں والے اپنی بڑھی ماں نال بھی بڑا پیار کر دے اللہ یہ گل بالکل ٹھیک ہے میرا بیٹا لوگاں دے چکے بن جائے اللہ لیکن اپنی بڑھی ماں نال پیار بھی کر دے اللہ کو اکبر کبیرہ کہنے لگی عرشاں والیا میں بڑھی ماں چٹے بال لے کے آئی ہاں میرے بیٹے نو اپنا یار بنا لے میرے بیٹے نو اپنا سجن بنا لے کعبہ دے رب دی قسم ادھر فضیل ابن عیاض چوری کنواس کے نکلی ہے ایک گھر اندر داخل ہویا ہے تے قرآن سنیا قرآن دل تے اثر کر گیا فضیل ابن عیاض نے قرآن تے اگے بھی سنیا ہوئے گا لیکن اج قرآن سنیا تے قرآن دل تے اثر کر گیا وجہ کی ہے فضیل ابن عیاض دے پیچھے بڑھی ماں دی دعا ہے او فضیل ابن عیاض قرآن تیرے سینے تے اثر کیوں نہ کردا ہے کیونکہ تیرے پیچھے تیری بڑھی ماں دیاں دعاواں نے کعبہ دے رب دی قسم فضیل ابن عیاض وقت دا سب تو بڑا چور وقت دا سب تو بڑا ڈکیٹ لیکن ماں دی دعا نے اللہ رب العالمین نے وقت دا سب تو بڑا امام بنا دیتا وجہ کی ماں دی دعا اس واسطے اپنے والدین دی دعاواں لیا کرو جبرائیل کہنے لگے اللہ دے رسول ہلاک ہو جائے بندہ برباد ہو جائے بندہ جس بندے دی زندگی اندر دے والدین بڈھے ہو جان لیکن اپنے والدین دا احترام نہ کرے آقا علیہ الصلوۃ والسلام نے کیا آمین آقا علیہ الصلوۃ والسلام نے جب منبر دی تیسری سیڑھی تے پیر رکھیا جبرائیل کہنے لگے اللہ دے رسول ہلاک ہو جائے وہ بندہ برباد ہو جائے وہ بندہ جس بندے دی زندگی اندر رمضان دا مہینہ آیا لیکن رمضان دے مہینے اندر اپنے گناہ معاف نہ کرا سکیا اللہ رب العالمین راضی نہ کر سکیا آقا علیہ الصلوۃ والسلام نے کہا آمین حضرات رمضان دا مہینہ ساڈے کول مہمان بن کے آیا بلکہ جا رہا ہے سانو چاہیے کہ اسی قدر کریے کہ رمضان دے مہینے اندر اپنے گناہاں دی معافی منگیے اللہ رب العالمین دے کو توبہ استغفار کریے میری دعا ہے جو کچھ میں بیان کیتا آپ احباب نے اللہ رب العالمین اس عمل کرنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ